الحمد لله الحمد لله الذي لم يتخذ ولدا ولم يكن له شريك في الملك ولم يكن له ولي من الذل وكبره تكبيرا. اللهم صل على محمد وعلى آل محمد كما تحب وترضى. رب أعوذ بك من همزات الشياطين وأعوذ بك رب أن يحضرون. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. من ذا الذي يشفع عنده إلا بإذنه يعلم ما بين أيديهم وما خلفهم ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء. وسع كرسيه السماوات والأرض ولا يؤوده حفظهما وهو العلي العظيم. واجب الاحترام سامعین محترم، اللہ احکم الحاکمین دی حمد و ثنا دے بعد بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء امام الحرمین سید الثقلین شفیع المذنبین رحمت للعالمین
جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تھے صاحبوں اور عزیز ساتھیوں، اللہ خالق و مالک دا بہت بڑا انعام اور احسان ہے کہ اس مالک نے سانو اپنے گھر اندر آن دا اور مل بیٹھن دا موقع میسر فرمایا۔ او دے گھر اندر او دی توفیق دے بغیر انسان داخل نہیں ہو سکتا۔ اسی سارے اپنے گھر اندر آن دی اجازت یا دعوت اس نو ہی دینے جدے نال ساڈا کوئی تعلق ہوئے، کوئی واسطہ ہوئے، اور رب کائنات بھی اپنے گھر اندر آن دی توفیق اس نو ہی عطا کردے نے جدے نال اللہ پلائی دا ارادہ فرماندے نے۔ بعض اوقات انسان جہالت دی بنا تے زبان تو ایسے کلمات ادا کردا ہے کہ جڑے اللہ دی ناراضگی دا سبب بندے نے۔ ایسے افراد ساڈے معاشرے اندر پائے جاندے نے جنہ دا موقف ہے کہ تسی نمازاں پڑھتے ہو، عبادات کرتے ہو، اسی مسجد دا کدی دروازہ نہیں لنگ کے ویکھیا، کیڑی شے ہے جیڑی تواڈے کول ہے تے ساڈے کول نہیں، مال تواڈے کول بھی ہے ساڈے کول بھی ہے، کاروبار تواڈے بھی نے ساڈے کول 4% تواڈے نال ود نے، اولاد تواڈے کول بھی ہے تے ساڈے کول بھی ہے۔ یہ مطلب یہ کہ اللہ ساڈے تے ناراض نہیں، اللہ ساڈے تے اگر ناراض ہوندے تے اے ساریاں نعمتاں تے دولتاں کیوں سانو عطا فرماندے؟ رنالے والو ایک بات ذرا ذہن نشین فرما لو، جدوں رب کسے تے ناراض ہوندے نے نا، اللہ او دا رزق نہیں بند کر دے۔ جدوں رب کسے تے ناراض ہون، اللہ او دے کولوں اولاد نہیں واپس چھین لیندے۔ جدوں رب کسے تے ناراض ہون، اللہ اپنیاں نعمتاں نہیں واپس لوٹا لیندے۔ اللہ ذو الجلال والاکرام او دی ناراضگی دا اے انداز نہیں کہ اللہ سورج نو آرڈر دے فلاں بندے نے نماز فجر نہیں پڑھی تے اے دے گھر اج روشنی نہیں کرنی، ایسا نہیں ہوندا۔ اللہ ہوا نو آرڈر فرمائے فلاں بندے نے اج زور اثر مغرب عشاء نہیں پڑھی تے ہوائے اے دے گھر نہیں چلنا تے اے دے گھر نہیں جانا، نا نا نا۔ دولت مال رب کدی اپنے پیاریاں نالوں اپنے دشمناں نو زیادہ عطا کر دیندے نے، دولت دی فراوانی عطا فرما دیندے نے، کمی نہیں رہن دیندے۔ سونےو اللہ دی ناراضگی دا جو انداز دیکھنا ہوئے جدے نال رحمان ناراض ہوندے نے، اللہ او دے کولو سجدہ کرن دی توفیق چھین لیندے نے۔ جدے نال رب ناراض ہوندے نے،
اللہ انہوں اپنے در تے آن دی توفیق ہی نہیں عطا فرماندے، اللہ اپنے گھر وچ آن دا موقع ہی عطا نہیں فرماندے۔ اے دعا فرماؤ اللہ ساڈے ساریاں تے راضی ہو جائے تے سانو قرآن دا، نبی دی سنت دا، آپ دی حدیث دا، اپنے گھراں دا، مساجد دا، مدارس دا اللہ سانو ساریاں نو پیار نصیب فرما دے۔ میرے بھائیو، میرے برادر، آؤ ذرا اللہ ذوالجلال دے پاک پیغمبر جناب محمد ذرا پیار محبت نہ کہو صلی اللہ ہو، کرو ذرا تھوڑی جی ہمت صلی اللہ ہو، کیویں آج بجے بجے جے بیٹھے ہو صلی اللہ ہو۔ ماشاءاللہ مولانا جابر حسین حفظہ اللہ، اللہ انہوں صحت نہ لمبی زندگی عطا فرمائے، انہاں دے رفقا اللہ اس ادارے واسطے جو دن رات کوشاں محنتاں فرما رہے ہیں اللہ اپنے رحمت نال قبول فرمائے۔ مولانا ساجد اقبال حفظہ اللہ، ادھر حضرت مولانا عبداللہ قاسم صاحب ماشاءاللہ تشریف فرمانے، اور ماشاءاللہ معززین علاقہ، معززین جماعت بڑی کثرت دے نال تشریف فرمانے، تسی بڑے پیار نال محبت نال تشریف لے آئے ہو۔ اللہ ذوالجلال ساڈا سب دا آنا بیٹھنا اپنے دربار اندر قبول فرما لے۔ توجہ کرے آج ذرا ساڈا ایمان اور عقیدہ، ایکو تے بیس دونوں بند کر دو، سادہ آواز کھولو۔ ساڈا ایمان اور عقیدہ اے وے کہ دنیا دے اندر بھی عزت تے عظمت اللہ ذوالجلال نے سب نالوں زیادہ آمنہ دے لال نو عطا فرمائی ہے صلی اللہ علیہ وسلم، اور کل قیامت دے دن بھی عزت تے عظمت تے سرداری دا تاج اللہ نے اپنے محبوب پیغمبر علیہ السلام آپ نو عطا فرمانا۔ اللہ ذوالجلال نے اپنے محبوب پیغمبر علیہ السلام نو دنیا دے اندر جو عزتاں تے عظمتاں نال مالا مال فرمایا۔ ساڈا ایمان ہے، ساڈا یقین ہے کہ حضور علیہ السلام نو جس زاویے نال دیکھیا جائے، جس انداز نال دیکھیا جائے، جس شعبے اندر دیکھیا جائے، جس لحاظ نال دیکھیا جائے، آپ سب نالوں آلہ اور سب نالوں منفرد حیثیت دے حامل نظر آؤندے نے۔ میں قربان جاواں پیارے پیغمبر علیہ السلام نو اگر دیکھیا جائے آپ جج دی کرسی تے تشریف فرمانے، میرا ایمان ہے آمینہ دے لال جیسا جج تے منصف کائنات وچ ماں نے جنے ہی کوئی نہیں۔ میں پیارے پیغمبر علیہ السلام نو بحیثیت باپ دیکھاں آپ سب نالو آلہ، بحیثیت بیٹا دیکھاں آپ سب نالو آلہ، بحیثیت شوہر دیکھاں آپ سب نالو آلہ، بحیثیت نانا دیکھاں آپ سب نالو آلہ، آقا نو بحیثیت نواسا دیکھاں آپ سب نالو آلہ، پیارے پیغمبر علیہ السلام نو بحیثیت قائد دیکھاں سب نالو آلہ، بحیثیت کمانڈر ان چیف دیکھاں سب نالو آلہ، میں مصطفیٰ نو بحیثیت سپاہ سالار دیکھاں سب نالو آلہ۔ یعنی رب العالمین نے ہر شعبے اندر ہر لحاظ نال میرے پاک پیغمبر نو افضل تے آلہ بنایا۔ بلکہ میں ایک قدم اور اگے جانا، ذات آپ دی ہستی آپ دی شخصیت او دے اندر تے عزت و عظمت شک نہیں۔ میرے محبوب نال عرش والے نے اینا پیار کیتا کہ جنہ گلیاں چ محبوب چل دے رہنے رب نے اونا شہراں دا ذکر قرآن دیاں آیتاں بنا دیتیاں۔ جنہ شہراں حضور چل دے رہے اللہ نے انہاں شہراں دا تذکرہ قرآن دیاں آیتاں بنائیاں۔ ذرا غور کرنا، اللہ ذوالجلال فرماندے نے بسم اللہ الرحمن الرحیم، کہہ دیو کرو ہمت ہے کرما لے سبحان اللہ، جو کہ بھی نیچے رہ گیا۔ اللہ
تے پاک پیغمبر دا فرمان میں اکثر اپنی گفتگو دے اندر گزارش کریا کرنا کہ چپ کر کے بہن نالوں زبان نو ذکر الہی نال تر رکھن دی کوشش کرنی چاہیے کہ اللہ ذو الجلال دا ذکر کر دیا، ذکر اور ذکر بھی دلوں کر دیا، ذکر بھی دلوں دھکے نال نہیں، آنکھو سبحان اللہ، دھکے نال نہیں، آنکھو الحمدللہ، دھکے نال اپنا زندگی دا مشن بنا لو، چل دیاں پھر دیاں اٹھ دیاں بہن دیاں لیٹ دیاں، جدوں موقع ملے اللہ دیاں تسبیحاں بیان کر دے رہا کرو، سبحان اللہ الحمدللہ لا الہ الا اللہ، اپنی زبان تو کسرت نہ کریا کرو۔ مینوں ایک واقعہ یاد آیا، ایک استاد جی نے نا آندے نے ایک طوطا پالیا سی، استاد نے طوطا پالیا سی، آ جڑا طوطا گلاں کردا ہے، تے ایک دن نا استاد جی مدرسے آئے، جامعہ تشریف لے آئے تے سبق پڑھان لگے تے زارو کے تار رون لگ پیا، اکھاں چو آنسو بہ نکلے، شاگرد حیران نے، حضرت خیریت ہی ہے نا؟ فرمان لگے آج میرا طوطا مر گیا ہے۔ وہ کہنے لگے حضرت طوطا مر گیا اللہ ہور دے گا، اے نہیں تے ہور صحیح، او نہیں تے ہور صحیح۔ حضرت اے دے وچ ایڈی پریشانی والی گل کیڑی ہے؟ استاد صاحب فرمان لگے او میرا طوطا جیڑا سے ہر ویلے لا الہ الا اللہ دا ورد کردا رہندا سے، لا الہ الا اللہ دا وظیفہ پڑھدا رہندا سے، لیکن رونا اس گل دا پریشانی اے وے رات نو جدوں اونوں بلی نے آ کے چپٹا ماریا اودوں کلمہ نہیں پڑھ سکیا، بس رولا ہی پاندا رہ گیا، بس چیخدا چلاندا رہ گیا، اودی زبان تے کلمہ نہیں جاری ہو سکیا۔ میں رونا اس واسطے اکھاں چو آنسو تاں بہا رہا واں، ساڈیاں زباناں تے کتے عام حالات وچ کلمہ انج دائی جاری نہ ہووے کہ بس رسمی جا کلمہ ساڈی زبان تے جاری ہووے، تے جدوں موت آئے تے سانو کلمہ اونجی بھول جائے، موت آئے تے کتے سوائے ندامت تے ہور کوئی چیز نہ ملے۔ اس واسطے ذکر الہی نال اپنیاں زباناں نو سونےوں تر رکھیا کرو، ذکر الہی نال اپنیاں زباناں نو ہر حال دے اندر تر رکھن دی کوشش کریا کرو، عادت بنا لئیے۔ جے اج اپنی زندگی اندر کلمہ پڑھن دی عادت بنا لانگے، سبحان اللہ الحمدللہ لا الہ الا اللہ پڑھن دی عادت بنا لانگے، جے موت دیاں سختیاں آ جان تے ہو سکدا ہے اودوں ساڈی زبان تے کلمہ جاری ہو جائے، تے جے زبان تے کلمہ جاری ہو گیا تے میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا من کان آخر کلام لا الہ الا اللہ داخل الجنہ۔ ایتھے انہوں نے بٹھایا جنہیں ہن اٹھنا نہ ہو، جن انہوں بٹھایا جن نے اٹھنا نہ ہوئے، ماشاءاللہ توجہ فرمانا ذرا۔ آمنہ دے لال علیہ السلام نے فرمایا جدی زبان تے لا الہ الا اللہ جاری ہو گیا جدوں موت دا ویلا قریب آیا، یعنی آخری زبان تے کلمہ جاری ہو گیا، اللہ اس بندے نو جنت وچ داخل فرما دیں گے۔ دعا کرو اللہ اسی بڑے ہی گناہگار، بڑے خطاکار، بڑے ہی سیاکار ہاں، مولا تینوں تیری رحیمی تے کریمی دا واسطہ ہی سانو موت ویلے سارے انو کلمہ نصیب فرما دے۔ میرے بھائی میرے برادر آئیے ذرا غور فرمان دے جانا، میرے پاک پیغمبر علیہ السلام نو اللہ نے وہ شان تے مرتبہ کیسا عطا فرمایا کہ میرے
میرے مصطفیٰ دی ذات پاک ہوتے افضل تے آلہ ہے ہی ہے وے اللہ نے میرے پاک پیغمبر نال اینی محبت فرمائے کہ جنہ شہراں وچ محبوب چلتے رہے اللہ نے اونا شہراں دا تذکرہ قرآن دیاں آیتاں بنائیاں اور اعلان فرمایا اللہ اقسم بہذا البلد لا اقسم بهذا البلد وانت حل بهذا البلد کہتے فرمایا بسم اللہ الرحمن الرحیم والتین والزیتون وطور سینین وَهَذَا الْبَلَدِ الْأَمِينِ میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام آپ دے شہراں دا تذکرہ اللہ ذوالجلال نے قرآن دیاں آیتاں بنا چھڈیاں نے ایتھے ہی بس نہیں بلکہ میرا ایمان تے عقیدہ اے وے آمنہ دے لال علیہ السلام خود بڑی اعلیٰ ہستی نے تے جڑے نبی دے نال جڑ گیا اللہ ذوالجلال نے انہاں نوں بھی افضل تے اعلیٰ بنا دیتا اور پھر پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام آپ دی ذات گرامی او ذات پاک کہ جگاں دے پیر رب دے حبیب علیہ الصلوۃ والسلام آپ اپنے غلاماں نال پیار کر دے تے غلام نبی نال پیار کر دے حضور امتیاں نال محبت کر دے امتی اپنے نبی نال محبت فرمایا کر دے پیار دی گل ہے نا کہ جماعت دا ورکر جماعت دا کارکن جیڑا وہ اپنی جماعت دے قائد تے لیڈر دے نال محبت کرے تے چاہیدا تے اے وے کہ لیڈر بھی اونوں چھنڈ کے پرا نہ سٹ چھڑے لیڈر بھی انہاں ورکراں دی قدر کرے لیڈر بھی انہاں نال محبت کرے اور میں قربان جاواں آمنہ دے لال جیسا لیڈر تے راہبر اور کائنات اندر رب نے دوسرا پیدا فرمایا ہی کوئی نہیں ایڈی عظیم ہستی میں قربان جائے ایک دن پیارے پیغمبر علیہ السلام آپ تشریف فرمانے تے حضرت بی بی ام سلیم رضی اللہ تعالی عنہا بتا دے کون ام سلیم نے اے نبی علیہ السلام دی رشتے چوں خالہ محترمہ بھی لگ دیا نے اور تسی علماء کو سن دے رہندے ہو کہ نبی علیہ السلام دوپہر ویلے کینولا جا کے فرمایا کر دے ام سلیم دے گھر ایک دن اللہ دے پاک پیغمبر علیہ السلام تشریف لے گیا تے ام سلیم نے چمڑے دا بستر میرے محبوب واسطے بچھایا آپ آرام فرما رہے ہیں شدت دی گرمی میرے پاک پیغمبر دے جسم مبارک تو پسینے دے قطرے موتی بن کے بکھر دینے وے تے ام سلیم نو پتہ نہیں کی سوچ آئی ام سلیم حضور دے لاگے بہ گئے تے چمڑے تے جیڑا پسینہ جمع ہو رہا سی اونوں چک کے تے برتن وچ اکٹھا کرن لگ پئے تھوڑی دیر گزری نا حضور علیہ السلام دی آنکھ کھلی میرے محبوب نو جاگ آئے پیارے نبی نے ویکھیا تے تبسم فرماندے نے فرماندے نے ام سلیم خیریت تے آوے اے کی کرن دئی ہے عرض کر دیا نے سونیو میں تہاڈا پسینہ اکٹھا کر رہی ہاں لوگ خوشبوواں استعمال کر دینے اسی خوشبو دی جگہ تے سونیو تہاڈا پسینہ استعمال کریں گے لوگ خوشبوواں استعمال کر دینے اسی خوشبو دی جگہ تے تہاڈا پسینہ استعمال کریں گے اور ویسے بھی میں کہا کرنا وا کہ ساڈے تو کو بڑا نیک ہوئے بڑا متقی ہوئے بڑا پرہیزگار ہوئے بڑا عبادت گزار ہوئے بہت بڑا خطیب ہوئے بہت بڑا علامہ ہوئے بہت بڑا شیخ ہوئے بہت بڑا مفتی ہوئے بہت بڑا حکم
حکمران ہوئے اور ساری حالت کیفیت وے ساڈے پسینے چو بدبو ہی بدبو آندی ہے اور آمنہ دے لال دا فرق ہے کہ میرے پیغمبر دے پسینے چو خوشبو ہی خوشبو آندی ہے. نبی دے پسینے جو خوشبو ہی خوشبو ہے اور مولویاں دے پسینے بولو پریشان ہو گئے ہو اور مولویاں دے پسینے چ بدبو ہے پیراں دے پسینے چ بدبو ہے نبی دے پسینے وچ خوشبو ہے. حضرت عبداللہ ابن ام مکتوم رضی اللہ تعالی اکھاں تو نبی نے سن تے نبی علیہ السلام نو لبن ٹردے تے بڑی چھیتی لب لیندے. کسے آکھیا بڑی جلدی تلاش کر لیندے ہو کنج انہاں آکھیا اے وی کو پوچھن والی گل ہے جدروں خوشبو اوندی جاندی ہے میں ادھر نو ہی ٹردا جانا جدروں خوشبو آندی جاندی ہے ادھر نو ٹردا جانا محبوب لب جاندے نے صلی اللہ گل ایویں کو لبن والا ہوئے صحیح محبوب لب جاندے نے علیہ الصلوۃ والسلام. ام سلیم پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام دے کول ایک دن آئیاں تھوڑیاں جنیاں کھجوراں نال تھوڑا جنہ گھیو لے کے سوچ کی سی ارادہ کی سی ذہن کی سی میں حضور نو جا کے پیش کران گی آقا کھان گے تے ساڈے لئی دعا فرمان حضور تناول فرمان گے تے پیارے پیغمبر علیہ السلام ساڈے واسطے دعا فرمان گے. ام سلیم لے کے گئیاں تے میرے پاک پیغمبر نو پیش کیتا. حضور علیہ السلام فرماندے نے اوتھے رکھ دے آج تے میرا روز آئے. حضور علیہ السلام نے ام سلیم واسطے دعاواں کرنیاں شروع کر دیتیاں نے. اور سونےو اوے نوجوانوں میری قوم دیو شہبازو بچیو بزرگاں کولو دعاواں لیا کرو وڈیریاں دی قدر کریا کرو بزرگاں دی خدمت کریا کرو انہاں دے دلاں وچوں دھکے نال دعاواں نکل دیاں دے. ام سلیم واسطے میرے آقا علیہ السلام دعاواں کردے نے گل تے اپنے جذبات تے احساسات دیے ہے تے غریب نہیں پر سوچ ایوے تھوڑا تھوڑا کر کے کیوں جوڑے مصطفیٰ واسطے آقا کھان گے تے ساڈے واسطے دعا فرمان گے. آپ ام سلیم واسطے دعاواں کری جا رہے ہیں اور نالے والیو یار ماما دا دل بھی اللہ نے بڑا ہی عجیب بنایا. ام سلیم دا بیٹا حضرت انس نے رضی اللہ تعالی عنہ 10 سال تک میرے آقا دی غلامی کیتی ہے 10 سال تک حضور علیہ السلام دی خدمت کیتی ہے. پیارے پیغمبر علیہ السلام دی دن رات خدمت کر دے سن تے حضرت ام سلیم نے جدو ماحول ویکھیا نا جدو ماحول ویکھیا کہ کائنات دے امام علیہ السلام دعا فرما رہا اور نبی دے عام حالات وچ بھی دعا فرمان اللہ ذل جلال نو قبول فرما لیندے نے. ام سلیم نے سمجھیا آج تے تاراں ڈائریکٹ جڑیاں محسوس ہو رہیاں نے میرے آقا دعاواں دیندے نے تے ماں نا ماں نے اپنے بیٹے انس نو باؤں پھڑ کے انج نبی دے سامنے کر دیتا ہے تے عرض کر دیا نے سونےو میرے انس واسطے کوئی دعا ہی فرما دیو. حضور میرے انس واسطے کوئی دعا ہی فرما دیو. اولاداں والیو جان دیو نا اساں ویکھے آئے ماپے ماڑے بھی ہون ماپے کمزور بھی ہون ماپے غریب بھی ہون اپنے بچیاں نو پیار نال آندے نے پتر دھیان نال پڑھو میں اپنا آپ بھکھا رکھ لواں گا میں تواڈیاں لوڑاں پوریاں کردا رہواں گا. میں انج دیاں کئی ماواں بھی ویکھیاں نے آ کے اپنے بچے دا بازو مسجد دے خطیب تے قاری صاحب دے سپرد کر دیے نالے رو کے آسماناں ول ویندی ہے عرشاں والیا
کدی میرا پتر بھی قرآن دا حافظ بنے گا، کدی میرا بیٹا بھی قرآن دا قاری بنے گا۔ ماما دے دل اللہ نے بڑے عجیب بنائے نے۔ پیارے مصطفیٰ نو عرض کر دیا نے سونےو میرے انس واسطے کوئی دعا ہی فرما دیو۔ کائنات دے امام نے دعا فرمائے، اور جنوں آدے نا کوزے چ دریا بند کر دیتا، نہیں کوزے وچ نبی نے سمندر بند کر چھڑیا۔ حضور دعا کر دیو تو میرے آقا علیہ السلام دعا فرمان لگے نے۔ آپ فرمان دے نے اللہم اکثر مالہ، اللہم اکثر مالہ وولدہ وادخلہ الجنہ۔ ایک روایت چاہتا نبی نے نال عمر دی بھی دعا فرمائی، اللہ انس دے مال وچ برکت فرما دے، انس دے اولاد وچ برکت فرما دے، انس دی عمر وچ برکت فرما دے، تے انس نو جنت وچ داخل فرما دے۔ کنیاں دعاواں نے، کنیاں او بولو کنیاں، سنیا بھی کرو کو دھیان بھی رکھیا۔ 4 دعاواں نبی علیہ الصلوۃ والسلام نے فرمائیاں نے۔ عرشاں والے ربا انس دے مال وچ برکت فرما دے۔ جناب انس فرماندے نے میں انہاں ساریاں دعاواں دے اثرات اپنے آپ تے ویکھے نے۔ بتا دے کنج آندے نے اللہ نے میرے مال وچ انیاں برکتاں فرمائیاں نے، میرے مال وچ انیاں برکتاں فرمائیاں نے۔ تھانوں پتہ ہے کئی باغ ہوندے نا کھجور دا، خاص کر کے کھجور دا باغ سال چ صرف ایک دفعہ پھل دیندا۔ جڑے لوگ باغاں نال کسے مروداں دا باغ کسے انباں دا باغ بیجیا، ہن تے کھاداں دا کمال ہے، بھاویں ایک سیزن چ 3 اسی جناب پہلیاں کولوں فائدے اٹھان ڈے ہاں، تے کھجور دا باغ سال چ اکو دفعہ پھل دیندا۔ انس آندے نے نبی دی دعا دی برکت نال لوکاں دے باغ سال چ ایک پھل دیندے نے، تے میرے باغ سال وچ 2 پھل دیندے نے۔ نبی دی دعا دی برکت نال میرے باغ سال چ 2 پھل دیندے نے۔ ایک گل اللہ نے مال دولت دیاں لہراں بہراں کر چھڑیاں نے، کمی رہنی کوئی نہیں دیتے۔ تے رہی گل عمر دی، حضرت انس دی عمر مختلف سیرت نگاراں نے لکھیا، ایک نے لکھیا حضرت انس دی عمر 103 سال ہے، ایک روایت دے مطابق 110 سال عمر ہے، ایک روایت دے مطابق 140 سال عمر ہے۔ مال بھی بہت ہے تے عمر بھی بہت ہی۔ نمبر 3 اللہ اے دی اولاد وچ برکت فرما دے۔ آندے نے نبی دی دعا دی برکت نال 2 دھیاں تے 80 پتر۔ کنے او بولو کنے؟ ایتھے ساڈے بیلی آندے نے بچے 2 ہی اچھے ہیں، 2 تو ود نہیں ہونے چاہیے۔ حضرت انس دے 80 پتر نے، وہ کسر رہ گئی ہے۔ 80 بیٹے اللہ نے عطا فرمائے نے، مال بھی وادو، عمر بھی وادو، تے اولاد بھی وادو۔ آندے نے میں 3 دعاواں اپنی زندگی دے اندر او دے اثرات اپنے آپ تے ویکھے نے، تے فرماندے نے چوتھی دعا جیڑی نبی نے فرمائی سی وَأَدْخِلُهُ الْجَنَّةَ، اللہ انس نو جنت وچ داخل کر دیں۔ آندے نے مینوں نبی دی دعا تے اینا یقین ادھروں میں فوت ہونا، ادھروں مینوں رب نے جنت عطا فرما دینی ہے۔
یعنی میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام صحابہ نبی نال پیار، نبی اپنے غلاماں نال پیار فرماندے۔ لوگو ساڈا عقیدہ تے مسلک اے وے، دنیا دے اندر اللہ نے میرے پاک پیغمبر علیہ السلام نو عزتاں تے عظمتاں آپ نو شاناں عطا فرمائیاں تے سرداریاں دے تاج اللہ نے میرے نبی دے سر پاک تے رکھے نے، ہر لحاظ نال آلہ۔ پھر ساڈا ایمان نبی دے شہر مکہ بھی آلہ تے بولو مدینہ بھی، مکہ بھی آلہ مدینہ بھی آلہ۔ اور پتہ تے کنج آلہ نے جدوں کنداں دسن مدینے دیاں، اللہ ساریاں نو مکے لے جائے مدینے بھی لے جائے، جدوں کنداں دسن مدینے دیاں تیواں ساریاں ٹھر دیاں سینے دیاں، اور جدوں کنداں دسن مدینے دیاں تیواں ساریاں ٹھر دیاں سینے دیاں، دلوں حسد بغض تے کینے دیاں واہ واہ رگڑ مجائیاں ہوندیاں نے، ہر پاپی دل دیاں تو گے، ہر پاپی دل دیاں تو گے، کیا خوب صفائیاں ہوندیاں نے۔ اور جدوں روضائے اطہر نظر پوے، جدوں روضائے اطہر نظر پوے، دل بے صبر نو صبر بوے، جدوں روضائے اطہر نظر پوے، دل بے صبر نو صبر پوے، بے نور اکھیاں نو نظر پوے، ایک دم روشنائیاں ہوندیاں نے۔ میں قربان جاواں میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام، ایویں نہیں ساری دنیا مرید ہو گئی، ایویں نہیں ساری دنیا میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام آپ دیاں اداواں تو قربان ہون، ایویں نہیں لوگ مکے دی طرف جانا چاہندے، لوگ ایویں نہیں مدینہ مدینہ کر دے۔ ہر مسلمان دی خواہش تڑپ دے تمنا اے وے آرزو اے وے سونےو دل لگدا نبی جی دے پیراں دے وچ، لگدا جے دل لگدا نبی جی دے پیراں دے وچ، مینوں تروئی نہ پھرو انہاں شہراں دے وچ، دل لگدا نبی جی دے پیراں دے وچ، مینوں تروئی نہ پھرو انہاں شہراں دے وچ، من منگدا میں روزے دے پاس ہوواں، من منگدا میں روزے دے پاس ہوواں، اس جنت چوں کدی نہ اداس ہوواں۔ میرے آقا نے فرمایا نا، ما بین بیتی و منبری روضۃ من ریاض الجنہ، ما بین، دعا کرو ہاں اللہ اس جنت دے ٹکڑے چ نماز پڑھن دی توفیق عطا فرما دے۔ ما بین بیتی و منبری روضۃ من ریاض الجنہ، آپ فرماندے نے میرے حجرے تو لے کے، حجرہ کیڑا ماں عائشہ صدیقہ دا رضی اللہ تعالی عنہا، میرے حجرے تو لے کے میرے منبر دے درمیان جیڑی جگہ اے جنت دے ٹکڑیاں چو ایک ٹکڑا ہے،
من منگدا میں روزے دے پاس ہوواں اس جنت چوں کدی نہ اداس ہوواں لکھیا جاواں زبیراں بلالاں دے وچ لکھیا جاواں زبیراں بلالاں دے وچ دل لگدا نبی جی دے پیراں دے وچ میرے بھائی میرے برادر آؤ ذرا غور کر دے جایا دے میرے پاک پیغمبر علیہ السلام نو اللہ نے دنیا دے اندر بھی عزتاں تے عظمتاں نال مالا مال فرمایا اور میرا ایمان ہے کل قیامت دے دن وے عزت تے عظمت تے سرداری دا تاج اللہ نے آمنہ دے لال دے سر تے رکھنا ہے اور ایک گل میں نہیں کہہ رہا خود کائنات دے امام علیہ السلام فرما رہے نے آپ فرماندے نے آنا سید ولد آدم نبی علیہ السلام دا فرمان آنا سید ولد آدم یوم القیامت ولا فخرا وبیدی لواء الحمد ولا فخرا وما من نبی یوم اذن آدم فمن سوا الا تحت لواء آپ فرماندے نے قیامت دے دن میں ساری اولاد آدم دا سردار ہوواں گا یہ کوئی معمولی جی شان ہے معمولی جائزاد ہے ایتھے محلے دا کونسلر نہیں سنبھالیا جاندا جنوں 10 ووٹ لب جان وہ نہیں سنبھالیا جاندا ایتھے ایم پی تے ایم این اے اپنے آپ نو کوئی نمی مخلوق سمجھدے نے اور میرے مصطفیٰ ایک محلے دے نہیں ایک شہر دے نہیں ہاں ایک صوبے دے نہیں آپ ایک ملک دے نہیں صرف عربیاں دے نہیں صرف عجمیاں دے نہیں صرف کالیاں تے گوریاں دے نہیں اللہ نے میرے مصطفیٰ نو اعزاز دے شان عطا فرمایا آدم تو لے کے قیامت تک دی ساری نسل آدم تو اللہ نے سرداری دا تاج دیتا تے آمنہ دے لال نو دیتا آنا سید ولد آدم میں ساری اولاد آدم دا سردار ہوواں گا تے اگلی گل کی ہے ولا فخرا تے اے گل فخر والی حالاں دسو ہاں ایک معمولی جی گل ہے کر میرے آقا فرماندے نے ساری اولاد آدم دی سردار مصطفیٰ نو ملیے پر میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے اے گل کوئی ایڈے فخر والی نہیں تے نال میرے آقا فرماندے نے بابے یادی لواء الحمد تے قیامت دے دن حمد دا چنڈا بھی میرے ہی ہاتھ وچ ہوئے گا سبحان اللہ قیامت دے دن حمد والا چنڈا میرے ہاتھ وچ ہی ہوئے گا وما من نبی یوم اذن آدم فمن سوا الا تحت لوائی اے جڑی گل ہے نا فلانے دا جھنڈا فلانے اوتھے کئیاں نو تے اونجی جھنڈی کرا دینا سائیاں نے تے جھنڈا ہونا تے وہابیاں دے پیر دے ہی ہونا صلی اللہ او جھنڈا ہونا تے آمنہ دے در یتیم دے ہی ہونا آپ فرماندے نے آدم علیہ السلام تو لے کے سارے نبی بھی میرے جھنڈے تھلے ہی ہوں گے
سارے نبی میرے جھنڈے تھلے ہی ہون گے، اور ایک قیامت دا منظر، قیامت دا دن، محشر دا میدان، اللہ اس دن بھی عزت عظمت دا تاج آمنہ دے در یتیم دے سر پاک تے ہی رکھن گے۔ انیاں عزتاں انیاں عظمتاں مل رہیاں نے۔ آپ فرماندے نے قیامت دا دن اتنا ہولناک ہوئے گا، ساڈے دنیا دے اندر وینے نا پسینہ، سر نو پسینہ ہوندا ہے، چہرے تے پسینہ ہوندا ہے، پیشانی تے پسینہ ہوندا ہے، پسینہ نیچے پیراں ول جاندا ہے۔ قیامت دے دن دی حالت ہوئے گی پیراں والوں پسینہ اوپر نو آئے گا۔ دعا کرو اللہ قیامت دیاں ہولناکیاں تو سانو بچا کے رکھے۔ اعمال دے مطابق پسینہ، جڈا گناہگار بہت ہے اونا پسینہ زیادہ، کئیاں دا پسینہ گٹیاں گٹیاں تک ہوئے گا، کئیاں دا گوڈیاں گوڈیاں تک ہوئے گا، کئیاں دا کمر کمر تک ہوئے گا، کئیاں دا گردن تک پسینہ ہوئے گا۔ کئی ایسے بد نصیب ہون گے جڑے اپنے پسینے چ ڈبکیاں کھاندے ہون گے۔ اتنی پریشانی ہوئے اور حالت کی ہوئے گی، آندے نے پینا نو چھڈ دیتا سکیاں پیراواں نے، پینا نو چھڈ دیتا سکیاں پیراواں نے، یاد نہیں کیتا پھر دوست اشناواں نے، تے سٹ دیتا روندا بچہ جم دیاں ماواں نے، پتر نو یاد نہیں کدھر گئی مائیاں۔ اتنا سخت ترین دن ہوئے گا قیامت دا، تے اللہ ذوالجلال دے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے لوگ پریشان پریشان مارے مارے پھر دینے بیان، گھبرائے گھبرائے پھر دینے بیان، تے اکٹھے ہو کے نا سارے جناب آدم علیہ السلام وال چلے جان گے، جا کے عرض کرن گے حضرت تسی ساڈے باپ ہو، اسی تہاڈی اولاد ہاں، تہاڈے تے مہربانی کرو، آؤ ذرا شفقت فرماؤ۔ اج رب العالمین بڑے غصے دے اندر نے، آؤ اللہ دے دربار چ چل کے ساڈی سفارش کرو۔ تے جناب آدم علیہ السلام فرمان گے پتر میرے ضرور جے، اولاد میری ضرور دے، پر اللہ اج بڑے غصے وچ نے، رب دے دربار وچ میں تہاڈا سفارشی نہیں بن سکدا، تسی انج کرو حضرت نوح علیہ السلام ول چلے جاؤ۔ 950 سال جناب نوح علیہ السلام نے وعد فرمایا، 950 سال عمر نہیں، 950 سال صرف تبلیغ دا پیریڈ ہے، عمر نہیں ہے، اے تبلیغ دا اتنا عرصہ ہے کہ 950 سال اللہ دا پیغام اللہ دی توحید لوگاں نو سنان دے رہا۔ تسی نوح علیہ السلام کول چلے جاؤ، حضرت نوح علیہ السلام کول آؤں گے، حضرت نوح فرمان گے اج اللہ دے دربار وچ میں تہاڈی سفارش نہیں کر سکدا، تسی انج کرو جناب ابراہیم علیہ السلام ول چلے جاؤ، بڑا بڑا اعزاز اللہ دی رضا دی خاطر اگ وچ چھالا ماریاں نے، اور اے معمولی گل اگ وچ چھالا ماریاں نے، حتیٰ کہ اپنے پتر دے گلے تے چھری رکھ دیتی ہے، اے دے تو بھی گریز نہیں کیتا۔ جناب ابراہیم علیہ السلام کو لائے، آپ فرماندے نے میں رب دے دربار چ سفارش نہیں کر سکدا، تسی انج کرو جناب موسیٰ علیہ السلام ول چلے جاؤ کہ جناب موسیٰ نو اللہ نے اے شان بخشیا ہے، اللہ نے براہ راست جناب موسیٰ نال آپ گلاں کیتیاں نے۔
بڑا بڑا اعزاز ہے۔ جناب موسیٰ کو چلے گیا، ادھروں بھی جواب مل گیا، آندے نے تسی حضرت عیسیٰ وال چلے جاؤ، اللہ نے انہاں نو اپنے خاص کلمے نال پیدا فرمایا، بن باپ دے اللہ نے انہاں نو پیدا فرمایا، او تواڈے سفارش کرنگے، جناب عیسیٰ وال آ جان گے۔ جناب عیسیٰ علیہ السلام گالی مکا دیں گے، اوے ایویں پھر دیو لمبے چامبے، اج ایتھے کام آنا تے محمد مصطفیٰ نہیں آنا ہے، صلی اللہ کہہ دیو صلی اللہ، آج ایتھے کام آنا تے محمد کریم نے کام آنا۔ میں قربان جاواں، میں تے اس طرح بھی کہا کرنا وا، اللہ دے پاک پیغمبر علیہ السلام کول آؤں گے، آکھن گے آ کے حضرت آدم علیہ السلام نے جواب دے دیتا، آدم سن صفیہ اللہ، جناب نوح سن نجیح اللہ، ابراہیم نے خلیل اللہ، اسماعیل نے ذبیح اللہ، جناب موسیٰ نے کلیم اللہ، حضرت عیسیٰ نے روح اللہ۔ اے اللہ دے پیارے نبی دی سارے جواب دے دیتا، آؤ تسی چلو، تسی جے حبیب اللہ، حضور تسی سفارش کرو، تسی جے حبیب اللہ۔ میں ایک دعوت فکر دینا چاہنا، اور تساں آپ ہی فیصلہ کر لینا، اے مجلس خاصا آمندی، تساں آپ ہی رنالے والے ہو، اردا گرد آن والے ہو، پروانے ہو، تساں آپ ہی فیصلہ کر لینا، اے مجلس خاصا ماندی، جتنی بھی پالئی نبیاں نے کی رہ گئی گل امام دی، اور جتنی بھی پالئی نبیاں نے کی رہ گئی گل امام دی، تے جنوں ملے حضوری آقا دی، جنوں ملے حضوری آقا دی، کی لوڑ انہوں غلامان دی۔ اور جدہ رابطہ وزیر اعظم نال ہو جائے انہیں کونسلرانوں کی کرنا ہے، جنوں ملے حضوری آقا دی، کی لوڑ انہوں غلامان دی۔ اور یا من حدیث پیغمبر دی، تینو عظمت ملے سلام دی۔ او یا من حدیث، اللہ نبی دی حدیث تے عمل کرن دی توفیق عطا فرمائے۔ او یا من حدیث پیغمبر دی، تینو عظمت ملے سلام دی۔ سارے پاسوں پریشان ہو گیا میرے جناب آدم علیہ السلام تو لے کے حضرت عیسیٰ علیہ السلام تک اللہ دے سارے نبیاں جواب دے دیتا ہے۔ تے ہن جدو پریشانیاں ود گئیاں اور زیادہ بڑھ گئیاں نے، تے حالت کی ہے، آندے نے اب کس طرف کو جائیں، ہن لفظ ہی کوئی نہیں، سفارشی کوئی نہیں، اب کس طرف کو جائیں اور کس کو سنائیں دکھڑا، مشفق کوئی بتا دے شافع بنے ہمارا۔ ویندیا ویندیا نا وہ آ گئے محمد، پڑھ لو صلی اللہ، وہ آ گئے محمد براق کی سواری، وہ آ گئے محمد براق کی سواری، اٹھی صدا حشر سے قربان شاہ سوارا، وہ پیاری پیاری صورت، وہ پیاری پیاری صورت، اتنی پیاری آسمانہ وال اٹھائے اللہ قبلہ تبدیل فرما دے وے، اور صورت اتنی پیاری آسمانہ وال اٹھائے تے اللہ می پا دے وے، وہ
پیاری پیاری صورت اور میرے نبی کا مکھڑا، وہ پیاری پیاری صورت اور میرے نبی کا مکھڑا پہنے ہوا ہے جس نے نوری لباس سارا، جبریل وہ فرشتہ سید ملائکہ کا، جبریل وہ فرشتہ سید ملائکہ کا، تھامے ہوا ہے باغیں دیکھو عجب نظارہ، جبریل وہ فرشتہ سید ملائکہ کا، تھامے ہوا ہے باغیں دیکھو عجب نظارہ، اور دربار جا رہی ہے حضرت کی یہ سواری، دربار جا رہی ہے حضرت کی یہ سواری، جا کر کرے شفاعت اب بخش دے غفارا۔ میرے آقا کو لا کے آکھن گے حضور تسی او حبیب اللہ، اللہ دے دوست تے حضرت آؤ تسی ساڈی سفارش کرو، تے میری سرکار فرماندے نے میں نال ٹر پواں گا، میں نال ٹر پواں گا۔ ایک گل ہور نوٹ کرنے والی ہے، یاری او دے نال لانی چاہیے جڑا توڑ نبھائے، کیوں جی؟ او یاری اوتھے لاؤ جڑا توڑ نبھائے، جڑا راہ چ چھڑ کے لامبے چامبے ہو جائے او یاری نہیں چھولیاں دا وڈ ہوندا ہے، او یاری نہیں ہوندی، یاری او دے نال لاؤ جیڑا توڑنے وائے، میرے محبوب دا دامن پھاڑ لو، ایک قائد اینا ذمہ دار ہے تانوں اللہ دے جنت تک لے جائے گا۔ اے لیڈر تے راہبر تے رہنما اتنا عظیم ہے، تانوں اللہ دے جنت دے دروازے چی نہیں جنت دے اندر لے کے جائے گا۔ کیوں؟ اس واسطے کہ جنت دا دروازہ ہی اونا آپ کھلوانا ہے، جنت دا دروازہ ہی میری سرکار نے کھلانا ہے، اور اسے واسطے اسی آنے ہیں کوئی نبی حالے قدم نہ ہلاوے، میرا آقا پہلے بہشتان جاوے، کوئی نبی حالے قدم نہ ہلاوے، میرا آقا پہلے بہشتان جاوے، تا دربان جنت اے عرضاں سناوے، مینوں میرے مولا حکم اے سنایا، نہ کھولی جنہ چر محمد نہ آیا صلی اللہ علیہ وسلم، اور کروڑوں بار صلی اللہ علیہ وسلم۔ اللہ جتھے تیرے پاک پیغمبر لیٹے نے انہاں دے روضہ پاک تے کروڑا رحمت نازل فرما، تے ساڈے والوں کروڑوں اللہ درود و سلام دیاں بارشاں نازل فرمانا۔ پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام، حضرت تسی چلو، تسی جے حبیب اللہ میرے محبوب فرماندے نے میں ٹر پواں گا تے رب دے عرش دے تھلے جا کے سجدے پہ جاواں گا۔ سجدے چ میں کی پڑھنا ہے ہن سانتے پتہ ہے نا، سبحان ربی الاعلی سبحان ربی الاعلی سبحانک اللہم ربنا وبحمدک اللہم اغفر، اور دعاواں نے میرے آقا فرماندے نے میں رب دے عرش دے تھلے سجدے پہ جاواں گا تے سجدے چ پڑھنا کی ہے اے رب مینوں اودوں ہی یاد کروائے گا، او دی تسبیح، او دی تکبیر، او دی تحلیل دے کلمے کتنے بلند ہون گے اے رب ہی جاندا تے اللہ ذل جلال اودوں ہی مینوں یاد کروان گے۔ تے آپ فرماندے نے میں سجدے پہ جاواں گا تے لمبا سجدہ میرے محبوب فرمان گے، طویل سجدہ مصطفیٰ علیہ السلام فرمان گے، تے جدو بندہ بہتا کھیڑے پہ جائے آ دنیا نا تے ساڈے نالوں وڈا
پتہ نہیں شاید ہی ہوئے گا کوئی گناہگار. تسی ماشاءاللہ نیک لوگ ہو، میں اپنی بات کرنا کہ شاید میرے جیسا گناہگار سارے مجمع چ نہ ہوئے، پر جڑے انج دے گناہگار ہوندے نا عرشاں تو آواز آندی ہے، اور جدوں تو ہاتھ چوک کے ترلا کرنا ہے نا مینوں خالی موڑ دیاں اونجی شرم آندی ہے، مینوں خالی موڑ دیا شرم آندی ہے. تے میں اس گل نو سامنے رکھ کے کہہ رہا ہاں، میرے پاک پیغمبر لمبا سجدہ فرمان گے تے بالآخر اللہ فرمان گے ارفع راسک ارفع راسک، اے محبوب سر چک لو، سر ارفع راسک، محبوب سر اٹھا لو. ہن تے مینوں شرم آن لگ پئی ہے، اے میرے محبوب سر چک لو. ارفع راسک، سل توتا وشفا تو شفا، منگ دے تسی جاؤ عطا میں کردا جاواں گا، سوال تسی کر دے جاؤ عطا میں کردا جاواں گا، شفاعت تسی کر دے جاؤ مندا میں جاواں گا. اور بھی لوگاں نو نا شفاعت دا حق اللہ عطا فرمان گے، علماء بھی شفاعت کرن گے اللہ دے دربار، اجازت ملے گی، لیکن اللہ دی اجازت تو بغیر، رب دی اجازت تو بغیر نہیں. من ذلذی، اے جڑی ساڈی سفارش ہے نا، انہیں تمہیں جا کے سفارش کیتی ہے ایم پی اے صاحب نو، ایم این اے صاحب نو، تمہیں جا کے آکھیا تے میں جا کے آنا ویکھاں گا میری کیویں نہیں مندا، اگوں ووٹ نہیں سو میرے کو لین واسطے آنے، میرے کو 200 400 500 ووٹ ہے، 1000 ووٹ ہے، اگوں میرے کو لین نہیں سو آنا، میری نہ مننے گا تے کدی مننے گا. رب سفارش دا حق دیں گے، پر میرے رب تے کسے دا روب نہیں، رب تے کسے دا روب نہیں، سفارش دا حق عطا فرمان گے. اللہ ذوالجلال شہداء نو حق دیں گے. شہید جدوں اٹھے گا نا، حدیث پاک وچ آوندا ہے بندہ جس حال وچ فوت ہوئے گا قیامت نو اسی حالت وچ اٹھایا جائے گا. مثال دے طور تے بندہ فوت ہویا نماز پڑھدا سجدے پیا، تسی سنتے رہندے ہو کئی دفعہ پڑھیا سنیا، سجدے پیا تے سجدے چی جان نکل گئی ہے. اساں کئی ایسے بزرگ ویکھے نے، ساڈے خواجہ صاحب سن گجراں والے، بڑے عظیم خطیب سن، نیک آدمی سن، اتحیات بیٹھے نے تے جان نکل گئی ہے. ساڈے گجراں والے جماعت ایک بڑے خطیب سن، منبر تے بیٹھے دوسرا خطبہ ارشاد فرمان لگے تے جان نکل گئی ہے. ایک قسمت دی گل ہے، نصیباں دی گل ہے. اللہ ذوالجلال دی تقسیم ہے. اللہ ذوالجلال کولو دعا کریا کر اللہ چنگی موت نصیب فرمائے. بندہ نماز دی حالت فوت ہویا، قیامت دا دن ہوئے گا، جدو قبر چو اٹھے گا تے آکھے گا سبحان ربی الاعلی. جس حال میں فوت ہویا اس حالت میں ہی قیامت دے دن اٹھایا جائے گا. سبحان ربی الاعلی. تے جے عمرہ کردیاں فوت ہویا، حج کردیاں فوت ہویا، تے جدوں قیامت دے دن اٹھے گا تے زبان تو آکھے گا لبیک اللہم لبیک لبیک لا شریک لک لبیک. جس حال وچ بندہ فوت ہویا اس حالت اٹھایا جائے گا. شہید جدو قبراں چ اٹھائے جان گے، انہاں دے جسم وچوں خون دے فوارے چل دے ہون گے، اور عام روٹین اے وے نا، فطرت اے وے کہ خون چو سمیل آن لگ پیندی ہے، بو آن لگ پیندی ہے. فرمایا شہید جیڑا قیامت دے دن اٹھن گے، انہاں دے زخماں چو خون رسدا ہوئے گا، اس خون وچوں انبر تے کستوری نالوں زیادہ خوشبوواں دے حلے پہ اٹھن گے. شہید نو آرڈر ملے گا
کہ اپنے خاندان دے 70 افراد ایسے جنہ تے جہنم واجب ہو چکی ہے، تو سفارش کر، میں تیری سفارش نال اونا نو جنت عطا کر چھڑاں گا۔ سبحان اللہ۔ حافظ قرآن جیڑا اے بھی سفارش کرے گا، بلکہ خود اللہ دا قرآن بھی سفارش کرے گا۔ قرآن ایک نوجوان دی شکل اندر اللہ ذوالجلال دے دربار وچ پیش ہوئے گا، اپنے خالق دے مالک نہ گلاں کردا پیا، اور بڑا پیارا مولا نے ترجمہ کیتا ہے، فرماندے نے ویکھو نی سیو ایک عربی جوانی، او ہس ہس گلاں کردا نال رحمان نی، ویکھو نی سیو ایک عربی جوان نی، او ہس ہس گلاں کردا نال رحمان نی، تے نالے پیا دسے اپنا پتہ نشانی، کان لا سنیے لوگو کیڑا امائیا، تے آندہ پتہ کیے آخد رب تائیں اے پاک کلام جی، تیری میں چٹھی میرا نام قرآن جی، آخد رب تائیں پاک کلام جی، تیری میں چٹھی میرا نام قرآن جی، تے ہاتھ جبریل کلیا جو چٹھی رسان جی، پھیلی دو جاگے اندر جس دی روشنائی اچھا آ گیا دے خیر نہ لایا، میں حاضر دربار ہویا عرضاں سنانو، کر کے سفارش اپنے ساتھی بخشان نو، میں حاضر دربار ہویا عرضاں سنان نو، کر کے سفارش اپنے ساتھی بخشان نو، تے جنہ نے پلایا نیند سکھ دی سون نو، عمر تمامی میرے نال لنگائی، قرآن دا قاری سفارش کرے گا، خود اللہ دا قرآن سفارش کرے گا۔ میرے آقا فرماندے نے میں سجدیوں سر چکاں گا، تے حضور سر اٹھا کے تے کی آکھن گے یا اللہ میرے گھر دیاں نو، میرے خاندان نو، میرے قبیلے نو، میرے قریبیاں نو یا اللہ چھتی جنت بھیج دے۔ نہیں، آپ فرماندے نے میں سجدیوں سار چکاں گا، اے میرے آقا فرمان گے رب امتی، امتیو رب امتی، دنیا دے اندر راتاں جاگ جاگ کے مسلیاں تے کھلو کھلو کے پیر سوج جاندے میرے پیغمبر دے، میرے تیرے واسطے کل قیامت دے دن بھی اللہ دے دربار اندر اللہ دی قسم ہے امت دے کام آنا ہے تے محمد کریم نہیں آنا ہے صلی اللہ علیہ وسلم۔ یعنی دنیا دے اندر بھی عزت تے عظمت تے شان دا تاج اللہ نے آمینہ دے لال دے سر پاک تے رکھنا ہے، اور کل قیامت دے دن اللہ دے دربار اندر بھی پورے میدان محشر دے اندر سب تو بڑی عزت تے عظمت دی پگ اللہ نے مصطفیٰ علیہ السلام دے سر پاک تے رکھنی ہے۔ دنیا دے اندر بھی عزت تے عظمت سب نالوں زیادہ، اور کل قیامت دے دن اللہ دے دربار اندر بھی آپ عزت و عظمت دے لحاظ نہ سب تو زیادہ ہوں گے۔ اللہ ایسے عظیم نبی دا سانو تابع دار بنائے اور کتاب و سنت دے مطابق زندگی بسر کرن دی توفیق